اللہ نے اولاد نرینہ عطا فرمائی، حضرت امام سیدنا امام حسن پیدا ہوئے۔ میرے آقا علیہ السلام کو خبر ملی، سرکار آئے، فرمایا میرا پتر دکھاؤ میں کوں، سا کے دکھایا گیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے پیار کیتا، اپنے زبان مبارک چلو آبدان یا کھجور نرم کر کے تو گھٹی جے کو آتے نا گھٹی لائن او انہوں نے تالو نال لائی، سجے کانے زان دیتی، کھبے کان دے اندر تکبیر آکھی، فرمایا انہاں نا کے رکھے ہوئے، انہاں نے انہاں حرب رکھے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا نہیں انہاں نا حسن ہے، انہاں نا کیا ہے؟ حسن۔ عقیقہ کیتا 7ویں جوار، انہوں نے سر دے وال من کے انہاں والاں دے برابر چاندی صدقہ کیتی، اور یہ عقیقہ سنتی ہے، ہاں یہ سنتی ہے، آج ہی سنت ہے۔ آج اگر کوئی بندہ کرے نا تو میرے آقا علیہ السلام نے فرمایا بال جڑے بچپن دی بیماری تکلیفاں کو بچ ویندے، ان جھنڈ لاؤ، ان دے وال دے برابر وزن چاندی صدقہ کرو، عقیقہ کرو۔ جڑے بال دا عقیقہ کیتا ہوئے اگر بالفرض خدا نہ خاصا بچپن فوت تھی ونجے نا تو وہ قیامت ال جوار اپنے ماں باپ بھی شفاعت کرے سی، جن دا عقیقہ نہ کیتا ہوئے وہ شفاعت نہیں کریندا، یہی کچھ علماء نے لکھا۔ بہرحال میرے آقا علیہ السلام نے عقیقہ کیتا۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت با سعادت جل ہوئی، میرے آقا علیہ السلام آئے، فرمایا میرا پتر میں کو دکھاؤ، دکھایا گیا، پیار کیتا، گھٹی لائی، اذان دیتی، تکبیر آکی، ہاں جی آپ کا نام پوچھا گیا، انہوں نے کہا نہ رکھے حرب، فرمایا نہیں یہ نہ ہوں۔ حضرت خاتون جنت رضی اللہ تعالیٰ عرض کیتا یا رسول اللہ یہ اندر کو زیادہ سونا ہے، یہ اندر کو حسن کو زیادہ سونا ہے۔ تو میرے آقا علیہ السلام نے حسن دے وچوں میرا نام تجویز فرمایا حسین، کہتا ہے تجویز فرمایا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا حضرت ہارون علیہ السلام دے 3 بیٹے ہیں، ایک دا نام شبر بیا شبیر بیا مشبر، تے میں شبر دا معنی حسن ہے، شبیر دا معنی حسین ہے، میں ان دے بیٹیاں دے نام دوتے نہ رکھا ہے، وڈے دا نام حسن رکھا ہے، چھوٹے دا نام حسین رکھا ہے۔ حسن دا معنی شبر تے شبر، حسین دا معنی شبیر، یا شبر دا معنی حسن ہے تے شبیر دا معنی حسین ہے، لہذا ان دے بیٹیاں دے نام تو میں انہاں دے نام تجویز کیتے ہیں حسن تے حسین۔ حسن دا معنی سونا، حسین دا معنی بہو سونا تے بہو ہی پیارا۔ ایک حدیث پاک دے اندر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے نا حسن تے حسین اللہ نے جنت وچ لکا کے رکھے ہوئے ہیں، تے میں کو اللہ نے حکم دیتا جو تائیں اپنے انہاں بیٹیاں دا نام حسن تے حسین رکھو، لہذا جنت چوں ہیں نا حسن تے حسین، میں انہاں بیٹیاں دا نام رکھا ہے اللہ دے حکم نال حسن تے حسین، تے انہاں کو دعا کو رلا کے پڑھا ویندے بندے حسنین کریمین۔